السلام عليكم ورحمة الله وبركاته. ركوع بھی افضل سجود افضل وے ركوع بھی افضل سجود افضل نبی دا سارا وجود افضل کلمے والی زبان تے راہی سلام افضل درود افضل کلمے والی زبان تے راہی سلام افضل درود افضل لکھ سجدے دیوین حکم جو ہے پر پیر حسین دے وانگ تا نہیں لکھ سجدے دیوین حکم جو ہے پر پیر حسین دے وانگ تا نہیں جیڑا سفر حسین سخی کیتے ہیک گیٹھ یا دو فرلانگ تا نہیں بابا یا چھت چڑھ راہی کعبے دی کہیں یار دیتی وال بانگ تا نہیں ساکو سبق حسین نماز دیتے سارے سر وچ ماری دانگ تا نہیں بابا وے لاکھ شکر تو نور نظر تے پڑھ اے نور نیاز خدا دی ہے لاکھ شکر تو نور نظر تے پڑھ اے نور نیاز خدا دی ہے وے کل پکھڑو دے کل پر رہتے دیتی ہوئی پرواز خدا دی ہے بابا جیڑا ہیک دیا ولجاں ڈاہ دے دے وے یک سوڑ آواز خدا دی ہے وے میرے پیو دی نہیں جو نئے پڑھدا میرا یار نماز خدا دی ہے تیرے اپنے کم کللے ہیں اے فرد کتھائی کوئی معاف تا نہیں وے اون دے ساد تے سجدہ نہ دے میں تیرا مسلم اے انصاف تا نہیں توجہ نال سن سو انشاءاللہ رکوع بھی افضل سجود افضل نبی دا سارا وجود افضل کلمے والی زبان تے راہی سلام افضل درود افضل اے روح دی روڑک وجود اندر سکون مل دے سجود اندر خلوص سیندا جکر تو پوچھ دئی خلوص لاتھے درود اندر ماشاءاللہ اور درود پڑھا کرو اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ما شاء الله